بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، پہلے تاں اسی سبز منڈی آئے، کیونکہ سبز منڈی تے بہت تیز ریٹ ہن۔ ہن آ گئے پھل والی سائیڈ تے فروٹ منڈی تے، کیونکہ فروٹ منڈی تہانوں پتہ ہے کہ بڑے سودے آئے ہوئے۔ سیب آ گیا یا جموں آ گیا، امب ہیگا، دوسرا آڑو، اسے طریقے بڑے سودے آئے ہوئے۔ کیونکہ جیہڑی دوسری ہے چیری، اوہ تاں ختم ہو چلی نا ہن، کیونکہ ہن سیب دا شروع ہو جائے گا۔ اچھا، اج پیر دا دن ہے تے 14 تاریخ ہے، تے انشاءاللہ ریٹ the پتہ کرنے آں۔ اگر کسے دی اتھے ویڈیو نہ آئے تے میرے دوسرے چینل تے چلا جانا ہے، اسلم گرین لائف تے، کیونکہ ایہہ جیہڑا مین میرا چینل ہے اوہ اسلم ولاگ 3، دوسرا میرا چینل ہے اسلم گرین لائف۔ تسی انشاءاللہ اوہدے تے چلا جانا ہے، اوہدے تے وی تہانوں جیہڑی چیز ایہدے تے نہیں نا پتہ لگے گی، تہانوں اوہدے پتہ لگ جائے گا کہ بھئی اوہدے کی ریٹ ہے اسلم گرین لائف تے۔ انشاءاللہ پتہ کرنے آں۔ دیسی جموں ہے، ایہہ سرائی نہیں ہے، کاغذی نہیں ہے، ایہہ دیسی جموں ہے کہ دیسی جموں the rate پچھنے آں کہ اج the rate کی ہے 14 تاریخ دا۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، ایہہ دیسی جموں ہے۔ دیسی جموں دا تہانوں پتہ ہے کہ اک اپنا ہی ٹیسٹ ہوندا ہے، ٹھیک ہے، مٹھا ہوندا ہے، ویسے وی ٹیسٹی ہوندا ہے۔ تے ایہدا ریٹ کی ہے سر جی، اج the rate جیہڑا؟ 1000 روپے دھڑی۔ تے جیہڑا دوسرا سرائی چل رہیا اوہ؟ اچھا، دیسی کیوں گھٹ ہے تے فیر اوہ سرائی کیوں گھٹ ہے؟ اوہ بس ہے۔ لیکن مزیدار ایہی ہوندا۔ اوہ کھٹا مٹھا رہندا۔ باقی ایہہ گل صحیح ہے کہ اوہ تھوڑا جیہا کھٹا مٹھا رہندا۔ تھوڑا جیہا جیہڑا نا اوہ موٹا ہوندا ہے۔ لیکن دیسی دیسی ہوندی چیز۔ سرائی the rate جیہڑا نا 1200 روپیہ، لیکن جیہڑا دیسی ہیگا نا، اوہدا 1000 روپیہ ریٹ چل رہیا۔ بھائی صاحب، ایہہ کنے دی پیٹی جمواں دی؟ 2000؟ ہیں؟ 1800 دی دھڑی، 9 کلو دی۔ 9 کلو جموں ہے۔ سرائی جموں ہے، بالکل۔ کیونکہ ایہدا تہانوں میں اگے دسیا نا کہ تھوڑا موٹا ہوندا ہے، ایہدے چ گٹک وی تھوڑی چھوٹی ہوندی ہے۔ 1.5 انچی۔ ٹھیک ہو گیا سر، کیونکہ تہانوں پتہ کہ سیزن جو ہویا جموں دا۔ آ چار دھڑی 1000 نوں۔ السلام علیکم جی۔ بھائی صاحب، امب دا وی ریٹ کوئی تھلے آیا کہ کوئی نہیں آیا؟ بڑھی ہے جی، جی۔ ہیں؟ بڑھی جا رہیا، 10ویں محرم توں بعد امب اوپر گیا ہے۔ کنے کنے دی ہے؟ ہے جی 1300، 1400۔ 1300 روپے دی۔ یعنی 10 کلو امب ہے۔ ہاں جی۔ 10 کلو امب ہے جی، 1300 روپے۔ بس ٹھیک ہے، فیر تاں اجے وارے دا ہے، اجے تاں وارے دا ہے، فیر کوئی ایڈا نہیں مہنگا بھئی جیہڑا نا کہوے نا بھئی ایڈا مہنگا ہے۔ دیکھو جی، چونسا امب ہے، ٹھیک ہے نا؟ کرو، کرو جی، محنت کرو، ماشاءاللہ۔ کنے کنے دی سر پیٹی؟ محنت توں بغیر کوئی کم نہیں۔ نہیں، کوئی کم نہیں، ایہدے چ کوئی شک نہیں۔ تھلے بوجھا لایا کہ ویسے ہے ہی نہیں ایہدی؟ ہے ہی نہیں ایہنے؟ ایہہ پھٹی ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ کنے کنے دی پیٹی؟ انسان فریش ہو کے آندا نا، ہاں۔ ایسا ایہناں نوں فریش کرنا پیندا۔ ٹھیک ہو گیا، فریش کرنا۔ اچھا، کنے کنے دی پیٹی سر؟ اودے ہی رہو۔ ایہہ اک نمبر چونسا جی، 1500 روپے۔ 1500 روپے دا اک نمبر چونسا۔ اگر ایہہ 10 کلو ہووے نا، 10 کلو۔ 10 کلو۔ تے ایہہ 150۔ ہاں، 150 روپے پیندا، تقریباً 150۔ تے 150 وارے چ ہے، اجے 150 وارے چ ہے، چنگا چونسا، ماڑا نہیں ہے کہ ایڈا ماڑا ہووے، بہترین چونسا ہے۔ ہاں، کہ ایہہ انٹرنیشنل نہیں ہے یا گفٹ نہیں ہے، شیر مارکا نہیں ہے، بس ایہہ اوہدے تھلے یعنی کہ ہے، باقی ٹھیک وارے دا ہے، صاف ستھرا ہے، پنڈے دا وی صاف ستھرا۔ بہت سوہنا جی۔ پنڈے دا وی صاف ستھرا ہے جیہڑا نا، کیونکہ اصل جیہڑا نا چھل دا صاف ہوئے نا، جیویں ایہہ چھل ہے، بالکل، بالکل۔ ایہدے تے داغ نہ ہووے تے اوہ ذرا ٹھیک ہوندا ہے، فٹ ہوندا ہے اوہ۔ ایہہ اج ماشاءاللہ 14 تاریخ دا ایہہ ریٹ ہے، لیکن اج وارے دا ہے، اج کل نالوں وی جیہڑا نا اج وارے دا ہے مال۔ 2300، 2400 روپے دی۔ بھائی صاحب، کنے کنے دی؟ ٹھیک ہو گیا۔ ایہہ 1800 دی، ایہہ 2500۔ ایہہ میری خرمانی ہے، میری۔ ایہہ تے ماشاءاللہ اس ٹائم 900 روپے دی پیٹی، ٹھیک ہے نا؟ ایہہ 4.5 کلو، 5 کلو وزن ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اگے سیب وی تہانوں پتہ ہے کہ ہن ایہہ گاچا سیب ہے، ایہہ گاچا سیب ہے، ایہدا اجے اتھے نہیں پتہ لگے گا۔ ایہہ جدوں بولی تے جان گے تے فیر پتہ لگے گی کہ کنے کنے دی بولی تے جان گے۔ ایہہ لینے آں کہ باؤ ہوراں کول ایہہ کنے کنے دا جیہڑا نا۔ بھائی صاحب، کنے کنے دا گاچا جا رہیا؟ 2200 دا، 2200 دا۔ ایہہ تقریباً 14-15 کلو وزن ہوندا ہے، 2200 روپے دی پیٹی جا رہی ہے۔ امب دا کی ریٹ ہے؟ ٹھیک ہے۔ دسہری نا ہن شارٹ ہو گئی ہے، دسہری ہن مہنگی بہت ہو گئی۔ ہاں جی۔ ایہہ 1800 دی۔ 1800۔ تے ایہہ جیہڑا چونسا پیا اے، جیہڑا اچھے والا؟ چونسا جیہڑا 2000 دا ای اے۔ ٹھیک ہو گیا۔ اوہ پرلا جیہڑا نا، اوہ 1800 دا۔ 1800 دا۔ لیکن چونسا جیہڑا نا 1800، دو، لیکن جیہڑا 1800 دا نا، اوہ وی تقریباً 180 روپے ایتھے پے رہیا، کیونکہ 10 کلو تاں عام روٹین نال وزن نکل آندا، اوہ وی 180 روپے دی پے رہیا۔ لالا، کنے کنے دی پیٹی؟ کنے کنے دی پیٹی؟ 14.5۔ ویکھو نا کہ ہن جیہڑا چنگا مال اے اوہ تاں ٹھیک اے جی، اوہدا تاں ریٹ، لیکن جیہڑا وچارے ماڑے وی ہوندے نیں، اوہ کھان واسطے 1450 روپیہ ٹھیک ہیگا، ستھرا مال اے، ایہہ نہیں بئی بھیڑا مال نہیں، ایڈا بہترین مال ہیگا۔ باقی کھان دے حق دا اے، ایہہ نہیں بئی گندا پندا مال ہوئے، نہیں، ودھیا مال جیہڑا ٹھیک اے۔ جیہڑا مارکا ہوندا اے، اوہ تہانوں پتہ کہ مہنگا ہوندا اے۔ اگے انشاءاللہ تہانوں امب دی بولی سنا۔ کنا کو وزن ہویا؟ ماشاءاللہ، ماشاءاللہ، بے ایمان۔ کنا کو وزن ہویا؟ 8.5۔ 8.5 کلو وزن اے جی، تے بولی سنو کنے تک اے۔ اگر 8.5 کلو اے وزن اے، تے ایہدی بولی وی سنو کہ کنا تک جاندی اے۔ ٹھیک اے نا؟ ہاں، مال ٹھیک اے، ستھرا مال۔ 11، 1100، 20، 20، ادھر 40، 40، ادھر 60، 60۔ 1100، 60، 60۔ 1100، 60، 60۔ ٹھیک اے۔ 1100، 60، 60۔ 1100، 60، 60۔ 1100، 60، 60۔ کنیاں پیٹیاں؟ آ تن ای آ۔ اس دے نال تے ہور آئیاں نیں۔ اچھا، کنا چلا رہیا؟ 52۔ ایہدی ہور نہیں آ۔ ٹھیک ہو گیا۔ 1100، 60، 60۔ 1100، 60، 60۔ چونسا ٹاپ لا تا۔ 1100، 60، 60۔ ایہہ چونسے دی بولی اے، 1100، 60، 60 تک پہنچ گیا۔ 11، 60، 60۔ 11، 60، 60۔ بہت پیارا چونسا۔ 11، 60، 60۔ 11، 60، 60۔ 11 بابا جی، ایہہ تن، تن، تن۔ ایہہ وی کھول۔ 1100، 60، 60۔ کوئی دھوکا نہیں، الٹی وی کھول سکدے ہو، گارنٹی اے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ 1100، 60، 60۔ سوہنا نمبر، سوہنا مال نکلیا۔ ایہہ چونسا اے جی، چونسا۔ 250 تو مارکیٹ میں بک رہا ہے۔ ہاں جی۔ 250 تاں ہس کے ویچ، 250، 300 تاں ہس کے ویچ۔ 2000 والا، 2000 والا، 2000 والا۔ ماشاءاللہ جی، 12، 1200 روپے وک گئے، 8.5 کلو وزن اے تے 1250، 1200 دا وکیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھو جی، اج جیہڑا نا مال جیہڑے نا تقریباً جنے وی ہے نا سودے، تقریباً وارے دے اج جاندے پئے۔ اج وارے دے مال ہے، ٹھیک اے نا۔ اج امب اے، اوہ وی وارے چ آندا پیا اے۔ تے جیہڑا دوسرے سودے ہن، اوہ وی وارے چ آندے پئے۔ لالا، کنے کنے دے دانے دے رہے ہیں؟ کنے کنے دی ڈھیری اے؟ 600 دا، 700 دا، 300 دا، 250 دا۔ ویکھو جی، ایہدا ریٹ مختلف اے، کیونکہ ایہہ بولی تے ملدے نیں۔ 600 دا وی اے، 700 دا وی اے، 250 دا وی اے، 500 دا وی اے۔ ایہہ مختلف جیہڑا نا ایہناں دے ریٹ ہوندے نیں، کیونکہ بولی تے ملدے نیں نا، تے فیر بولی تے علیحدہ علیحدہ ایہناں دے ریٹ ہوندے نیں۔ مالکاں دی ویکھو، شوق ویکھو، اک شوق وی ہوندا اے مالکاں نوں کہ اسی اک اپنا مال لے جائیے نا منڈی وچ، تے لوک ایہہ کہن بئی کتھوں مال آیا اے، ٹھیک اے نا، دل خوش نہیں ہو جاندا؟ لیکن ریٹ ایہدا پچھاں گے۔ سر جی، ایہدا کنے کنے دی اے پیٹی؟ جی میں سر 1500 روپیہ۔ 7 کلو ہے وزن؟ 10 کلو وزن ہے۔ ٹھیک ہو گیا جی، 10 کلو وزن ہے، کیونکہ جنی اوہناں شوق نال بنائی ہوئی نا چیز۔ ماشاءاللہ۔ سر، ایہہ کتھوں بگو گوشہ لے کے آئے؟ مردان سے، مردان سے آئے۔ ایہہ لالے ہوری جی مردان سے آئے، ٹھیک ہے نا؟ دیکھو کنی محنت ہے، ٹھیک ہے نا؟ اگر جے محنت دا پھل نہ ملے، باقی وارے دا ہے۔ اگر 10 کلو ہے نا تے 1500 دا دے رہے نیں، حساب لا لو 150 روپے کلو پے گیا۔ تے ایہہ ویکھو دانے، ماشاءاللہ، کڈے کڈے دانے نیں، ادھا دیکھ تے پچھے اجے گاہک ہٹدا ہے، پتہ نہیں کی گل ہے۔ مٹھا ویکھو، ٹھیک ہے نا، کیونکہ ایہہ موسم ہے مٹھے دا۔ کنے دا 1000 ہیگا مٹھا؟ 2000 دا 100، 100، 100۔ ٹھیک ہو گیا۔ ایہہ والا، ایہہ 800 دا 100 ہے، جیہڑا چنگا پیا ہے بہترین، اوہ 2000 دا 100 ہے۔ اور ہن چیری تاں گئی، چیری والا تاں کم پورا ہو گیا۔ کنے دا کلو ہے ایس ٹائم چیری؟ 1500 دے؟ 1500 روپے کلو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایہہ ویکھو نا، رومال دے تھلے ایہناں دا سودا ہو رہیا۔ جیہڑے چنگے سودے ہوندے نا، اوہ ہمیشہ کپڑے دے تھلے ہوندے۔ ٹھیک ہے نا؟ ایہہ ہے سلمان، جیہڑا 1100 تک جا رہیا نا، ایہہ مال وکدا پیا ایس ٹائم 1100۔ باقی جیہڑا روٹین دے مطابق چلدا پیا نا، اوہ چلدا پیا 600 توں لے کے 800، 1000 تک۔ ایہہ سودا ہو رہیا اوہناں دا، کپڑے دے تھلے سودا ہو رہیا۔ ایہہ طریقہ کار۔ اچھے مال دا انج سودا ہوندا، اچھا مال جیہڑا نا بولی تے گھٹ جاندا، تے بولی تے وکے۔ اوہدا ہتھاں وچ ہی سودا ہوندا، کیونکہ چھوٹیاں منڈیاں والے لے جاندے نیں۔ ظاہر ہے اوہناں نے فیر۔ ہاں جی، سناؤ۔ جی، ایسی منڈی تیز جا رہی ہے۔ ایہہ ویکھو، ایہہ ہے 1100 دا، ٹھیک ہے نا؟ جیہنوں کہندے نیں 1100۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی وارے دا ہے، اج زیادہ وارے دا ہے، ٹھیک ہے نا؟ کتھے گئے؟ تسی پچھیا نا؟ دو چینل ہے، اسلم گرین لائف، اسلم ولاگ 3، دوواں تے ہی۔ ایہہ 13 تے 13.5، 1300 روپے دا، یعنی کہ ایہہ 7 کلو، 7 کلو توں وزن جیہڑا۔ گھٹ نہ ویچنا۔ نہیں، نہیں، 1350 ریٹ اوہناں دسیا۔ اوہناں گھٹ نہیں دسیا۔ آپاں کیوں گھٹ ریٹ دسیے؟ آپاں کیوں گھٹ ریٹ دسیے؟ سر، کنے دے دے رہے نیں تن؟ 1200 روپے جی۔ 1200 دے تن۔ آلو بخارا جیہڑا نا 1200 دا، ایہہ تن یعنی بنڈل ہوندے نیں۔ اک، دو، تن۔ یہ 1200 روپے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کلو ہوندا سر؟ دیسی بخارے۔ ایہہ کلو ہوندا وچ؟ نہیں، 5 کلو۔ نہیں، نہیں، اک ڈبے چ کلو ہوندا ہے؟ نہیں، 5 کلو سر۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، ایسا ایتھے جا کوئی نظر آ۔ اگے انشاءاللہ جی آڑو ہے اور دوسرا بگو گوشہ، ایہدا وی ریٹ انشاءاللہ پچھاں گے کہ بگو گوشے دا کی ریٹ چل رہیا یا آڑو دا کی اج the rate چل رہیا، کیونکہ تہانوں پتہ اج 14 تاریخ ہے، موسم بڑا زبردست بنیا ہویا، ٹھیک ہے نا، لیکن تھوڑی تھوڑی حبس وی ہے، موسم ٹھیک بنیا۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، جیہڑا بگو گوشہ ہے، ایہدا کی ریٹ چل رہیا ہے؟ 1200-1300، 7 کلو ہوندا ہے وزن؟ تے آڑو دی کوئی روٹین اج؟ آڑو بس ٹھیک ہے، 600 تے 500 دے لاگے، 600، 700، 800، 900، 1000، جیسا ڈبہ۔ یعنی کہ وارے دا ایس ٹائم پے رہیا، کیونکہ مہنگا نہیں ہے زیادہ کہ اینا مہنگا ہووے بھئی جیہڑا ہے نا، اگر جیہڑا 1100 دا وک رہیا نا، اوہ آڑو وی ہے۔ اوہ چ وزن وی 8 کلو ہے۔ 8 کلو وزن ہے، آڑو وی ہے، ویکھن دے حق دا ہے، کھان دے حق دا ہے۔ ٹھیک ہے نا جی، ایہہ تاں روٹین۔ ہاں، آڑو ماشاءاللہ، بگو گوشہ۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ چ وی 7 کلو، 7.5 کلو۔ اینا وزن ہوندا کیونکہ تھوڑی پیٹی وڈی ہوندی ہے، کیونکہ پہلے جیہڑیاں پیٹیاں آندیاں نیں، اوہ چھوٹیاں ہوندیاں۔ ہن پیٹیاں تھوڑیاں ہی وڈیاں آ رہیاں۔ ویکھو جی، آڑو the rate جیہڑا نا، ایس ٹائم مختلف ہیگا۔ یہ تین تھے، وہ دو تھے۔ اچھا، تن تہواں کنے دے؟ یہ تین تہہ جو ہے نا، یہ اس کا ریٹ ہے 750۔ 750۔ ہاں جی۔ تے جیہڑا ڈبل تہہ ہے؟ جب ڈبل تہہ اچھے والا۔ اچھے والا۔ وہ اچھے والا جو ہے نا، 900، 850 ادھر ہی ہے۔ اور جو اس میں تین کا اچھے والا ہے نا، 1000۔ ٹھیک ہے، جیہڑا بہت زیادہ ہی اچھا ہے۔ یہ سائز تھوڑا جو ہے نا، چھوٹا ہے۔ ٹھیک ہے۔ جب اس سے موٹا ہو نا، تو یہ 1000 ہو۔ 1000 روپے۔ اللہ، تہانوں روزانہ دی بنیاد تے ریٹ دسی جائے، ایہہ نہیں ہے میری پرانی ویڈیو نہیں آندی، میں پرانی ویڈیو نہیں گھلدا، ٹھیک ہے نا؟ میں روزانہ محنت کرنی ہوندی، آنا ہوندا ہے، منڈی آنا ہوندا ہے، روزانہ دے جیہڑا ریٹ لینے ہوندے۔ میں بالکل پرانی ویڈیو جیہڑی نا میں کوشش کرنا، لیکن انشاءاللہ میرا دوسرے چینل تے وی گیا کرو، اسلم گرین لائف تے، اوتھے ضرور گیا کرو۔ جیہڑی چیز دا تہانوں ایتھے ریٹ نہیں نا ملدا، تسی اوتھے جاؤ، انشاءاللہ تہانوں اوتھے وی جیہڑا نا دوسریاں چیزاں the rate ضرور ملے گا۔ اسلم گرین لائف، ٹھیک ہو گیا۔ کوئی ہوندی، کوئی آئٹم رہ نہ جاوے، جے کوئی رہ جاوے تے میاں سوری کہ غلطی نہ کوئی آئٹم۔ سندا ماڑی نہیں کیتی یار۔ ایہہ کھلی بھرتی۔ میرے تاں تینوں پتہ لالا، کھلی بھرتی ہے۔ ایہہ کنے دی کھلی بھرتی دی پیٹی؟ روٹی تے چھڈ داں گے، روٹی کھا کے فیر واپس آ۔ لالا، حقیقت ہے۔ دیکھو جی، 500 دسدے، لیکن نہیں، 600 تک جیہڑا نا ایہہ۔ السلام علیکم۔ حاجی صاحب، تسی ایہہ دسو، تے کدوں موسمی کدوں آ رہی؟ موسمی کل وی آئی سی۔ موسمی شروع ہو گئی اے، موسمی دا موسم کی نام اے، بارشاں بورشاں آئیاں نا، پانی پین لگ گیا۔ تے جیہڑا اے اچھے والا آڑو، ہاں جی۔ ایندا ریٹ دسو کہ تہاڈے کول۔ اچھا، چکور ہیگی اے، ایہہ وکدی اے 1100 روپے۔ ایہہ یار، ہاں، جیہڑا سب توں ٹاپ the ایہہ اے نا، 1100۔ ایہہ 1100 روپے دی۔ ٹھیک ہو گیا۔ تے جیہڑا عام روٹین دے مطابق اوہ 600 وی وک رہیا اے، 700 وی وک رہیا اے، 800 وی وک رہیا اے، اوہدا ریٹ مختلف ہیگا۔ مختلف ریٹ۔ تے اوہدا اک ریٹ نہیں وی اسی اک ریٹ دے۔ باقی اگے جیہڑے دو دن گزرے نا، اوہدے نالوں اج آڑو سستا اے۔ ہاں جی، بالکل سستا اے۔ اج آڑو سستا ہیگا۔ فرق اے جی۔ ہاں جی، انشاءاللہ بولی وی سنا لئیے تھوڑی جیہی۔ بولی دا کی اے؟ بولی ساڈے کوئی تصویراں ساڈیاں اوہدے تے آندیاں نئیں گیاں۔ اج میں تہانوں دساں۔ پتہ کی گل اے؟ کہ چینل میرا دوسرے چینل، میری ایہہ اوہ اسلم گرین لائف، اوہدے تے گئے۔ ماشاءاللہ جی، کیا بول گئے بھائی، بول گئے، بول گئے، تحفے آ گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دیکھو جی، ایہہ ہیگا ٹاپ کلاس دا جیہڑا ٹاپ کلاس دا۔ 6 بھائی، 6.25 بھائی، 6.5 بھائی، 6.75 بھائی، 7 بھائی۔ چلو، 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 چلو۔ 7.5 بھائی، 7.5 بھائی۔ 7.25، 7.25، 7.25 بھائی۔ 7.25 بھائی، 7.25 بھائی، 7.5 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 بھائی۔ کی لینا جے؟ چنگا مال جے، ستھرا بہترین مال۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ وی آئی پی مال تے گاہک نہیں بولدا۔ 4 کلو آڑو نیں، 200 بیگ۔ 7:45 بھائی۔ بندے نے۔ 7:45 بھائی۔ مال وی تاں ویکھ۔ 7:45 بھائی۔ اللہ کے بندے، 900 والا مال اے، 900 والا۔ 7:45 بھائی۔ اے میماں والا، اے میماں والا۔ 7:45 بھائی، 8 بھائی، 800 بھائی، ہیلو، 8 بھائی، 8 بھائی، 8 بھائی۔ 1200 روپے چ اپنا۔ 800 بھائی۔ ہاں جی۔ 8 بھائی۔ 7:45 بھائی۔ ادھر 7:45 بھائی۔ 7:45 بھائی۔ 7:45 بھائی۔ 7:45 بھائی۔ ادھر لے لو 7:45 بھائی۔ 7:45، 800 وکی جی، اچھا مال، بہترین مال جیہڑا نا، تقریباً 4 توں 5 کلو وزن اے، ٹھیک اے نا؟ چل بھائی چل ببر شیر۔ ایہہ 1000 روپے بھائی ہوری کہہ رہے نیں کہ 1000 روپے پا دے۔ 1000 روپے گھٹ اے یار۔ چل چل مولوی، جلدی کیتا کر نا کم، فٹافٹ کم کیتا کر۔ ہاں۔ تولی آ نا، تولی آ، فٹافٹ کیتی آ۔ دیسی بھائی 750۔ ایہہ پچھے ٹوکری وچ کیوں سٹے نیں اوہ؟ ایہہ فقیراں دا مال۔ فقیراں دا مال اے، تیرا بھلا ہو جائے، فقیراں دا مال۔ بیلی سجن۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ 1400 روپے دھڑی وکدا پیا بازار چ، باہر گاہک 200 روپے کلو منگدا۔ ایتھوں جموں لجا کے اسی کی کھٹنا؟ ایہہ گل واقعی اے، 1200، 1400، 1200، 1400، جیہڑا چنگا جموں اے نا، سرائی جموں۔ ہاں، تے گاہک باہر 200 روپے منگدا اے، ایتھوں جیہڑا دیسی اے، دیسی جیہڑا چنگا اے، اوہ 1000 روپے وکدا پیا۔ اگر زیادہ مہنگے باقی دیسی چنگا ہے ہی کوئی نہیں، تاں سارا اوہ مدھے والا جموں۔ اگر ویکھو نا، جاؤ نا 1400 نوں تے 275 نوں دھڑی پیندا، کلو پیندا۔ فیر اُتے خرچہ آندا۔ اُتے نمک، ہور شاپر۔ نمک توں ہٹ کے ایتھوں لجان لگیاں وی تے خرچہ آندا۔ اک بندہ بول لو ہاں، کن بولنا، بولو اک جنا۔ سارے چیزاں نے انٹرویو دے۔ باقی ماشاءاللہ نا ایس ٹائم جموں تے گاہک ہیگا، جموں تے گاہک ہیگا ایس ٹائم، ٹھیک اے نا؟ ریٹ جیہڑا نا، ریٹ 1200 توں لے کے یعنی کہ 1000 تک اے، 1200 توں لے کے 1000 تک، تھلے 900 تک۔ جدوں بولی جاندی نا، بولی دا کوئی پتہ نہیں ہوندا کہ بولی کدھرے وی رک سکدی اے۔ ہاں جی، بابو جی آ گیا جی۔ جی، جی، میری جان۔ کی ریٹ پا رہے نیں حاج صاحب؟ 1000 روپے پایا۔ 1000 روپے۔ زیادہ 1000 روپے اگے نہیں وکدا پیا۔ صحیح گل اے۔ ہلو، پا دے یار۔ ماشاءاللہ جی، ویکھو نا، باقی ایہہ تہانوں اسی بار بار اج دس رہے آں کہ جیہڑا نا اگے جیہڑا دو دن ہیگا نا، اوہ مہنگا رہیا سی۔ اج جیہڑا نا بالکل ٹھیک ریٹ ہن، فرسٹ کلاس ریٹ، تھلے آئے ہوئے ریٹ، خاص کر آڑو دے۔ جیہڑا چنگے توں چنگا آڑو اے نا، اوہ ایس ٹائم 1100 اے، باقی 500 توں لے کے تے 1100 تک جیہڑا ہے نا ایس ٹائم ملدا پیا۔